پاکستان نے اوہ کیتا ہے جو کہ پورے یورپ دے کولے جیہڑا نا اوہدا کوئی توڑ نہیں سی ہیگا۔ پاکستان نے ایہہ جیہڑی برف ہے، ایہہ پگھلائی ہے۔ دنیا دے وچ جیہڑی کشیدگی، بے یقینی اور محاذ آرائی دیکھن نوں ملدی پئی سی، اس ماحول دے وچ سب توں زیادہ سوال ایہہ اٹھدا پیا سی کہ دو فریق جیہڑے نیں، کی آہمنے ساہمنے آ کے بہن نوں تیار ہون گے؟ کی گل بات دا دروازہ کھلے گا یا دنیا مزید لڑائی جھگڑے ول جاوے گی؟ اس طرح دے وقت وچ پاکستان نے اک سہولت کار، اک پل اور اک رابطہ کاری دا کردار ادا کیتا ہے۔ اور ایہی وجہ ہے کہ اج دنیا دیاں نظراں صرف اور صرف مذاکرات دے اتے نہیں ہے، بلکہ اس کردار دے اتے جمیاں ہوئیاں نیں جو پاکستان نے ادا کیتا ہے۔ ایہناں دوناں فریقین نوں اک ٹیبل دے اتے لیا کے بٹھانا، ایہی بڑی وڈی کامیابی۔ اچھا، ایتھے دشمن ممالک بہت سارا پروپیگنڈا کردے پئے آ کہ اچھا جی، کیا کر لیا، ہجے تاں 60 دن پئے نیں۔ پہلی گل ہے کہ ایہہ برف پگھلا دتی ہے اور ایہناں دوناں فریقین نوں اک ٹیبل دے اتے بٹھا دتا ہے اور گل بات وی شروع ہو گئی ہے۔ سب توں وڈی رکاوٹ ایہی سی کہ ایہہ اک دوجے دا منہ نہیں دیکھنا چاہندے پئے سی۔ تاں جیہڑا پہلا مرحلہ سی، اوہ پاکستان نے بڑی کامیابی دے نال مکمل کر دتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اور دل جیہڑا نا، خبراں اج کل ایسیاں آ رہیاں نیں۔ ابھی میں کل دا جیہڑا ولاگ کیتا ہے، فیلڈ مارشل سید عاصم منیر صاحب دے بارے چ جو الفاظ امریکہ دے نائب صدر جے ڈی وینس نے بولے نیں، اوہدے کر کے جیہڑا نا اوہ وقار اور دل دے وچ بڑا اضافہ ہویا ہے، دل دے وچ جیہڑی عزت ہے پاکستان دے کر کے وی، اوہ امیج جیہڑا پاکستان دا جیہڑا پوری دنیا دے وچ جا رہیا ہے، اک پازیٹو امیج، اوہدے کر کے دل ویسے ہی اج کل بہت خوش ہے۔ سو خبراں زیادہ سی، پچھلا ولاگ لمبا ہو گیا سی، تے میں کہیا چلو جی اج دے اس ولاگ دے وچ آپاں جیہڑی ڈیولپمنٹ ہوئی ہے اوہنوں کور کردے ہاں۔ سو اج دا ولاگ شروع کردے ہاں۔ جناب والا، بعض اوقات عالمی سیاست دے وچ ایداں دے لمحات آندے آ جو کہ بظاہر اک تصویر، اک ملاقات یا ہلکی جیہی مسکراہٹ یا ہلکی جیہی کوئی جپھی یا کوئی سلام دعا، ایہدی صورت چ نظر آندے آ۔ ایہدے اندر دی کہانی کی ہوندی ہے، اوہ بہت گھٹ لوکاں نوں پتہ ہوندی ہے۔ اور ایہدی حقیقت جیہڑی ہے، اوہ مہینے اور شاید کئی برساں دی جیہڑی سمت ہیگی، اوہدا تعین وی کردی ہے۔ اور بہت ساریاں پرتاں ہولی ہولی کھلدیاں نیں۔ اج آپاں اک ایسے مرحلے دی گل کرن لگے ہاں کہ جیہدے وچ پاکستان نے اک واری فیر ایہہ چیز ثابت کیتی ہے کہ اوہ صرف اور صرف خطے دا اہم ملک ہی نہیں، بلکہ عالمی سفارتکاری دے وچ وی اک ایسا کردار ادا کر سکدا ہے جو کہ وڈے وڈے ملکاں واسطے ممکن نہیں ہوندا۔ پاکستان نے اوہ کیتا ہے جو کہ پورے یورپ دے کولے جیہڑا نا اوہدا کوئی توڑ نہیں سی ہیگا، اور پاکستان نے اوہ توڑ کڈھیا۔ پاکستان نے ایہہ جیہڑی برف ہے، ایہہ پگھلائی ہے۔ کئی ہفتیاں توں کی، کئی مہینیاں توں ہی سمجھ لو کہ دنیا دے وچ جیہڑی کشیدگی، بے یقینی اور محاذ آرائی دیکھن نوں ملدی پئی سی، اس ماحول دے وچ سب توں زیادہ سوال ایہہ اٹھدا پیا سی کہ کی ایہہ جیہڑی قیادت ہے، ایہہ دو فریق جیہڑے نیں، کی آہمنے ساہمنے آ کے بہن نوں تیار ہون گے؟ کی گل بات دا دروازہ کھلے گا یا دنیا مزید لڑائی جھگڑے ول جاوے گی؟ اس طرح دے وقت وچ پاکستان نے اک سہولت کار، اک پل اور اک رابطہ کاری دا کردار ادا کیتا ہے۔ اور ایہی وجہ ہے کہ اج دنیا دیاں نظراں صرف اور صرف مذاکرات دے اتے نہیں ہے، بلکہ اس کردار دے اتے جمیاں ہوئیاں نیں جو پاکستان نے ادا کیتا ہے۔ ایہہ کہنا تاں بڑا آسان ہے کہ جی خطے دے وچ جنگ بندی ہو گئی ہے، لیکن ایہہ کرائی کیہنے ہے، اس ملک دے اتے نظراں جمیاں ہوئیاں نیں۔ ایہناں دوناں فریقین نوں اک ٹیبل دے اتے لیا کے بٹھانا، ایہی بڑی وڈی کامیابی ہے۔ اور پاکستان نے صرف ایہہ کم نہیں کیتا، پاکستان نے بلکہ اوہ ماحول پیدا کرن دے وچ مدد دتی ہے جیہدے وچ گل بات وی کیتی جا سکے۔ اور ایہی وجہ ہے کہ دنیا دے مختلف سفارتی حلقیاں دے وچ پاکستان دے کردار دا ذکر بہت پازیٹو انداز دے وچ کیتا جا رہیا ہے۔ اور اسیں اپنے منہ میاں مٹھو نہیں ہیگے کہ اسیں صرف اپنی تعریف خود اپنے منہ توں کریے، دنیا اس چیز دی تعریف کردی پئی ہے۔ اچھا، ایتھے دشمن ممالک بہت سارا پروپیگنڈا کردے پئے آ کہ اچھا جی، کیا کر لیا، ہجے تاں 60 دن پئے نیں، پتہ نہیں کی ہونا ہے، کی نہیں ہونا۔ دیکھو، پہلی گل ہے کہ ایہہ برف پگھلا دتی ہے اور ایہناں دوناں فریقین نوں اک ٹیبل دے اتے بٹھا دتا ہے اور گل بات وی شروع ہو گئی ہے۔ ایتھے ایہہ چیز سمجھنا بڑا ضروری ہے کہ کسے وی وڈے تنازعے نوں یا کوئی وی تہاڈا اختلاف ہووے، اوہنوں حل کرن واسطے تسی کی سمجھدے آ کہ صرف اک ملاقات کافی ہوندی ہے یا اک ملاقات دے وچ اوہ حل نکل آندا ہے؟ نہیں۔ تاریخ چک کے دیکھ لو، تاریخ دسدی ہے کہ اہم معاہدے، جنگ بندیاں اور تعلقات دی بحالی جیہڑی ہے نا، اوہ عمل جیہڑا ہے، اوہ کئی مراحل توں گزر کے اگے ودھدا ہے۔ پہلے مرحلے دے وچ صرف اور صرف رابطہ بحال کیتا جاندا ہے۔ دوجے مرحلے دے وچ اعتماد سازی دی کوشش کیتی جاندی ہے، کوئی اعتماد، کوئی بھروسہ پیدا ہوندا ہے۔ تیجے مرحلے دے وچ کوئی عملی طور دے اتے اقدامات ہوندے آ کہ واقعی جو گلاں کیتیاں، کوئی عمل ہو رہیا کہ نہیں ہو رہیا، فیر جا کے کوئی ٹھوس جیہڑی ہے نا پیش رفت یا کوئی گل بات اوہ نظر آندی ہے۔ اور اگر اس ساری صورتحال نوں اس تناظر تے دیکھیا جاوے تاں جیہڑا پہلا مرحلہ سی، اوہ پاکستان نے بڑی کامیابی دے نال مکمل کر دتا ہے۔ سب توں وڈی رکاوٹ ایہی سی کہ ایہہ اک دوجے دا منہ نہیں دیکھنا چاہندے پئے سی۔ اک دوجے دے نال گل بات کرائی، اوہدی آمادگی جیہڑی اوہناں پیدا کیتی، ایہہ پاکستان واسطے بہت وڈی سفارتی کامیابی ہے۔ پاکستان واسطے ایہہ کامیابی جیہڑی ہے، اوہ اس واسطے وی بڑی اہم ہے کیونکہ پچھلے کئی سالاں دے وچ دنیا دی توجہ جیہڑی ہے، اوہ زیادہ تر مشرق وسطیٰ، یوکرین، چین اور امریکہ دی کشمکش یا جیہڑے ہور عالمی تنازعات نیں نا، اوہناں دے اتے رہی ہے۔ اور اس طرح دے ماحول دے وچ پاکستان دا سفارتی کردار، کسے وی وڈی عالمی خبر دا حصہ بننا، ایہہ آپدے آپ دے وچ اس گل دا ثبوت ہے کہ اسلام آباد جیہڑا ہے، اوہ ہن وی بین الاقوامی سیاست دے وچ اک اپنا اثر اور اک مقام رکھدا ہے۔ پاکستان اج وی پوری دنیا دے اتے اپنا اک اثر اور مقام رکھدا ہے۔ سفارتکاری صرف بیانات دین دا نام نہیں ہیگی، بلکہ اعتماد حاصل کرن دا نام ہے۔ کل دا ولاگ سنیا ہے نا کہ جے ڈی وینس نے کس طرح فیلڈ مارشل دے اتے اعتماد دا اظہار کیتا ہے۔ دنیا دے مختلف ممالک اور سفارتی مبصرین جیہڑے نیں نا، اوہ دیکھو، اوہ وی اس چیز نوں، اس زاویے نوں دیکھدے پئے آ۔ ہر بندہ ایہدے اتے نظراں جما کے بیٹھا ہے اور اوہناں دے نزدیک جیہڑی اصل کامیابی ہے، اوہ ایہہ نہیں ہوندی کہ مسائل بیٹھے آ تاں فوری طور تے حل ہو جان، نہیں، بلکہ مذاکرات دا دروازہ کھلنا، ایہہ اپنے آپ دے وچ اک بہت وڈی کامیابی ہے۔ مذاکرات دا دروازہ بند نہیں ہونا چاہیدا۔ اگر مذاکرات دا دروازہ کھلا رہوے تاں بہت سارے امکانات زندہ رہندے آ۔ جدوں رابطہ برقرار رہندا ہے تاں غلط فہمیاں گھٹ ہو جاندیاں نیں۔ جدوں فریقین اک دوجے دا براہ راست موقف سندے ہے تے جیہڑا لڑائی جھگڑا ہیگا ہے، اوہدے امکانات گھٹ ہو جاندے ہے اور حل دے امکانات زیادہ ہو جاندے ہے۔ بہرحال، ایہہ سفارتی بہت وڈی پاکستان دی کامیابی ہے۔ پہلا مرحلہ پاکستان نے حل کر دتا ہے۔ ہن ہیگے 2 مہینے، بڑے اہم نیں۔ اس دوران مختلف سطح دے اتے رابطے وی ہون گے، تکنیکی ٹیماں وی ہون گیاں، سفارتی نمائندے وی ہون گے، مشیر وی ہون گے، مختلف امور دے اتے گل بات وی ہوئے گی اور اعتماد سازی دے اقدامات وی زیر غور ہون گے۔ بہرحال، ایہناں چیزاں دا اعلان فوری طور تے نہیں کیتا جاندا۔ مستقبل دے وچ بہت ساریاں بنیاداں اس خاموش پیش رفت دے اتے ہی ہوندیاں نیں اور ایہی اہم مرحلہ ہوندا ہے جتھے اصل سفارتکاری شروع ہوندی ہے۔ ایہہ وی ممکن ہے کہ ایہدے وچ بہت ساریاں مشکلات وی آن، سخت بیانات وی آن، اختلافات وی سامنے آن اور بعض اوقات مذاکراتی جیہڑا عمل ہے، جس طرح پہلے وی تھوڑا جیہا رک گیا سی، فیر رک جاوے، تاخیر دا شکار ہو جاوے۔ لیکن اصل سوال ایہہ نہیں ہے کہ راستے دے وچ مشکلات آئیاں نیں یا نہیں آئیاں نیں، بلکہ اصل سوال ایہہ ہے کہ کی گل بات جاری رہی ہے؟ اوہ تاں نہیں رکی نا؟ گل بات نہیں رکنی چاہیدی۔ اور اس ویلے جیہڑے اشارے ملدے پئے نیں، اوہ ایہی دسدے پئے ہے، دونوں جیہڑے فریقین نیں، اوہناں نے مذاکرات دا دروازہ کھولیا ہویا ہے اور گل بات جاری ہے۔ اور جناب والا، پاکستان واسطے اس سارے عمل دا اک ہور اہم پہلو ایہہ وی ہے کہ جدوں کوئی ملک تنازعے دا حصہ بنن دی بجائے حل دا حصہ بندا ہے نا، تاں آٹومیٹکلی اوہدی عالمی ساکھ جیہڑی ہے، اوہ مزید مضبوط ہوندی ہے، اوہدا موقف زیادہ توجہ حاصل کردا ہے، اوہدے سفارتی تعلقات مزید بہتر ہوندے آ اور عالمی سطح دے اتے اوہدی اہمیت دے وچ اضافہ وی ہوندا ہے۔ اور ایہی وجہ ہے کہ پاکستان دا قد جیہڑا ہے، اوہ پوری دنیا دے اتے اچا ہویا ہے۔ ایہی وجہ ہے کہ ایہہ جیہڑی جنگ بندی ہے اور ایہہ جیہڑا مذاکرات دا پہلا دور ہے، ایہہ پاکستان دی سفارتی کامیابی دے طور تے دیکھیا جا رہیا ہے۔ اج اگر دنیا پاکستان دا ذکر کردی پئی ہے تاں ایہدی وجہ صرف ایہہ نہیں ہے کہ ایویں خواہ مخواہ پاکستان دا ناں لے دتا ہے، نہیں، بلکہ سفارتکاری ہے۔ بہرحال، پاکستان نے ایہہ چیز ثابت کیتی ہے کہ بندے دے وچ جنا مرضی لڑائی جھگڑا ہووے، جنے مرضی اختلافات ہون، لیکن امن دا راہ جیہڑا ہے نا، اوہ نکل آندا ہے گل بات دے ذریعے۔ اور اس ویلے جیہڑا اہم پہلو ہے، جیہنوں دیکھنا چاہیدا ہے، اوہ ایہی ہے کہ فی الحال پہلا مرحلہ جیہڑا نا، اوہ مکمل ہو گیا ہے۔ برف پگھلنا شروع ہو گئی ہے، رہنما ٹیبل دے اتے آ کے بہہ گئے نیں۔ کجھ گلاں دے اتے اختلافات ہجے باقی نیں، کوئی گل نہیں، 60 دن ہیگے نیں، حل کر لاں گے۔ رابطے وی بحال ہو چکے نیں اور دنیا اس سارے عمل نوں بڑے غور نال دیکھدی پئی ہے اور خاص کر کے پاکستان نوں دیکھدی پئی ہے اور پاکستان دے کردار دی تعریف کردی پئی ہے۔ ہن اگلے 60 دن بڑے اہم نیں۔ ایہناں دناں چ پتہ چل جائے گا کہ دوناں فریقین دے درمیان جیہڑا اعتماد ہے، اوہ کس حد تک جیہڑا نا اوہ پیدا ہو چکیا ہے۔ ولاگ تھوڑا لما ہو رہیا ہے، اگلے ولاگ دے وچ ملاقات ہوندی ہے، اودوں لئی اللہ نگہبان۔